الحمد لله حمدا كثيرا طيبا مباركا الذي أرسل رسوله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وعلماء أمته وأولياء ملته وأهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. عن أنس رضي الله تعالى عنه سأل رجل عن النبي صلى الله عليه وآله وسلم متى الساعة يا رسول الله صلى الله عليه وسلم قال ما أعددت لها قال ما أعددت لها من كثير صلاة ولا صوم ولا صدقة ولكني يحب الله ورسوله. قال أنت مع من أحببت أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وأصحابه وسلم تسليما كثيرا كثيرا. مل کے پڑھ لیجئے الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ.
سارے سنگی مل کے بابا سے بلند پڑھ لو درود و سلام آقا حضور دی بارگاہ اج یاد کرو کل قیامت والے دن مدینے والا تانوں مینوں یاد فرما لے بیڑا پار ہو جائے گا بابا سے بلند پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحبك يا خاتم النبيين تمام تعریف و توصیف اللہ جل جلالہ دی ذات بابرکات واسطے جو کائنات دا خالق مالک رازق رب العالمین اور محب رحمت للعالمین ہے درود و سلام بحضور نبی مکرم شفیع معظم نور مجسم فخر آدم و بنی آدم سید المرسلین خاتم النبیین شفیع المذنبین انیس الغریبین راحت العاشقین رحمت للعالمین صاحب علم نشرح شاہد ما تغار ازدار ما ہوا معصوم آمینہ جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ ناز دے اندر محبت عقیدت اور احترام نل پیش کرن تو بعد زینت محفل رونق بز حضرت صاحب زادہ میاں فخر الدین سیالوی صاحب عالم نبیل فاضل جلیل برادر مکرم حضرت علامہ مولانا عابد ریاض چشتی صاحب دیگر تشریف فرما معزز و محترم علماء کرام سناخانان اعظام حفاظ کرام سامعین و حاضرین اللہ تبارک و تعالی دا کروڑا احسان ہے کہ جس نے اس ماہ مقدس و مبارک دے اندر اپنے پیارے حبیب لبیب جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا کثیرا دے ذکر دی اس محفل دے اندر آپ نو حاضری دا شرف بخشیا میں نو حاضری دا شرف بخشیا خالق کائنات اپنی بارگاہ دے اندر اس حاضری نو قبول و منظور فرما کے ساڑھے واسطے ذریعہ نجات بنائے اور قیامت والے دن آقا حضور صلی اللہ علیہ وسلم دے غلامہ دیاں صفحہ میں جگہ نصیب فرمائے بلا تمہید جو چند کلمات طیبات اللہ رب العزت دی مقدس کتاب چوں تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے انہاں دا شان نزول اور ترجمہ تفسیری حوالے نال چند ایک باتاں عرض کر کے محبت رسالت معاب صلی اللہ علیہ وسلم اور اس دے تقاضیاں دے تحت چند باتاں مختصر وقت دے اندر آپ آباب دے سامنے اپنی عقل علم سمجھ بوجھ فام و فراست دے نال پیش کرن دی سعادت حاصل کراں گا دعا فرماؤ اللہ حق سچ کہن دی توفیق نصیب فرمائے آمین بول دیو پھر اللہ سانو سارے آنو بیان کرن آلے نو بھی تے سنن آلے آنو عمل کرن دی سعادت عطا فرمائے ماشاءاللہ یہودیاں نے اور بعض روایات چاندے کہ ایک قوم حضور سروری کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ حاضر ہوئی اور انہاں آکے عرض کی تھی کہ اسیں اللہ نال پیار کرنے ہیں ایک روایت یہ ہے کہ یہودی صحابہ نو تانا دیں دیں اور کہن دیں نحن ابناء اللہ و احباؤ اسیں اللہ دے بیٹے ہیں اور اللہ دے محبوباں معاذ اللہ استغفر اللہ تے توڑا کی تعلق ہے اللہ نے تانا دیتا صحابہ سرکار دی بارگاہ حاضر ہوئے رب نے فرمایا محبوب جواب تسا نہیں دینا انہاں نو جواب میں اللہ ارشاد فرماوا گا جبریل امین آئے اے آئے کریمہ لے کے جڑی میں آپ آباب دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ اے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم اے لوگ جڑے کہندے نے اسی موسیٰ کلیم اللہ علیہ السلام دا کلمہ پڑھن والے ہیں اے لوگ جڑے کہندے نے کہ اسی اللہ رب العزت دے محبوب بھی ہیں نعوذ باللہ معاذ اللہ اللہ دے بیٹے بھی ہیں انہوں آپ اپنی زبان مقدس نال اس زبان دے نال ارشاد فرماؤ جس زبان تے میں خدا بول داوا زبان آپ دی ہوندی ہے بول دا میں خدا وا آپ انہوں ارشاد فرما دیو اے لوگو ان کنتم تحبون اللہ اگر تسی چاندے ہو کہ اسی اللہ نال پیار کریے اللہ رب العالمین دے نال محبت کریے خدا دے
محب بن جائیے. فرمایا ایویں نہیں بن سکتے. اگر رب نال محبت کرنی ہے پھر مصطفیٰ کریم دے قدماں نو ویکھ کے سونے دے پیچھے پیچھے چل کے آنا تہاڈا کام ہے. تہاڈا دل ہے اسی اللہ نال پیار کریے. تسی میرے مصطفیٰ دے غلام بن جاؤ, میں اللہ تہاڈے نال پیار فرماواں گا. پیار نال بول دیو سبحان اللہ. ہر بندے دی خواہش ہے اسی اللہ پاک نال پیار کریے. وہ کنے وقت آلا جنہوں اللہ فرمائے بھئی میں اس نال پیار کرنا, میں اس نال محبت کرنا, میں اس نال پیار کرنا. اللہ جی وہ کون نے؟ فرمایا او میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے پچھے پچھے اتباع کرن والے. ہن اطاعت اور اتباع اس دے اندر بھی علماء نے فرق ذکر فرمایا ہے. دوسرے مقام تے ارشاد فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ. جنہیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرن دا شرف حاصل کیتا انہیں اللہ دی اطاعت کرن دا شرف حاصل کیتا. تے فرق کیا ہے اطاعت اور اتباع دے اندر؟ اطاعت نو بھی پیروی دے معنی چ لیا جاندا ہے, اتباع نو بھی پیروی دے معنی چ لیا جاندا ہے, کیا جاندا ہے. علماء نے فرمایا کہ اطاعت ہر حکم نو منن دا نام ہے. بہت ساری اس دے اندر تفریق ذکر کیتی گئی, یہ فرق ذکر کیتا گیا. ایک فرق یہ ہے کہ اطاعت سرکار حکم فرماندے نے بھی کھانا اس طرح کھاؤ, جڑا کھا لے اطاعت کر رہے ہیں. بھی پانی اس انداز نال پیو, اس طرح اٹھو, اس طرح بیٹھو. سرکار جو امر دے سیغے نال آپ صلی اللہ علیہ وسلم حکم فرمامن او ہے اطاعت. جیڑا سرکار فیل کرن حکم ارشاد نہ فرماون, صرف سرکار ول ویکھ کے کوئی غلام آپ دی پیروی کرے, اس نو اتباع کیا جاتا ہے. اور اس تو ایک یہ بھی ذکر کیتا گیا کہ اطاعت بغیر محبت دے بھی ہو سکتی ہے. اطاعت بغیر کوئی نماز پڑھ دے دل وچ محبت نہیں ہے سرکار دی, قرآن پڑھ کے یا ویسے شریعت دا حکم من کے نماز ادا کر دے, روزہ رکھ دے, زکاة دین دے, کوئی بھی شرعی عمل کر دے, دل وچ پیار نہیں عمل کر دے, اس نو اطاعت کیا جاندا ہے. دل وچ محبت رکھ کے جڑا عمل کر دے اس نو اتباع کیا جاتا ہے. اللہ رب العالمین نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی. اے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم آپ انہاں نو فرماؤ اگر تساں اے یہودیو اے نصرانیو اگر تساں اللہ نال پیار کرنا چاہندے ہو تے پھر میری اتباع کرو. تے پہلے تسی پیار کرنا چاہندے ہو پھر اللہ تواڈے نال پیار فرمائے گا. یغفر لکم ذنوبکم, اللہ تواڈیاں گناہاں نو بھی معاف فرما دے گا. علماء نے اس جگہ تے ایک معنی یہ بھی کیتا ہے کہ غافر یغفر دا معنی ہوندا ہے کسی چیز نو ڈھانپ دینا, ڈھک دینا. اسپیکر مائک کے اس نو میں رومال نال ڈھک دیتا ہے, رومال ہٹایا تے پھر ظاہر ہو گیا. اللہ پاک نے فرمایا یغفر لکم ذنوبکم, میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی اتباع کرو, محبت دے نال آپ دے پیچھے پیچھے چلو. جننے گناہ کیتے نے میں تہاڈیاں گناہاں نو ڈھک دیاں گا. مولا ڈھکن دا کی فائدہ؟ فرمایا جدوں تک میرے مصطفیٰ دے وفادار رہو گے گناہ ڈھکے رہن گے, ادھر غداری کرو گے, میں اللہ پھر پچھلے بحال فرما واللہ غفور الرحیم. اور اللہ بہت زیادہ مغفرت فرمان والا اور رحم فرمان والا ہے. اس آیے کریمہ دے والے نال بہت زیادہ گفتگو ہو سکتی ہے, میں مختصر کر کے صرف ترجمہ آپ دے سامنے پیش کرن دی سعادت حاصل کیتی ہے. سرکار نال پیار بہت تقاضے کر دے, لیکن پیار دیاں پھر کئی قسماں نے. جنہ بھی پیار کیتا ہے اللہ رب العالمین نے انہوں عزتاں دے نال سرفراز فرمایا ہے. اور اگر آج بھی اہل اسلام چاہتے نے کہ سانو عزت نصیب ہوئے, دنیا تے غلبہ نصیب ہوئے, تے پھر سرکار دے قدمہ جانا پہے گا. حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت مبارکہ نو اپنانا پہے گا. جدوں تک سرکار تو دور رہاں گے کدے زندگی دے اندر نہ انفرادی طور تے, نہ اجتماعی طور تے, نہ معاشرتی طور تے, نہ انٹرنیشنل سطح تے کامیابی کدے نصیب نہیں ہوئے گی. آج سرکار دے قدمہ دے وچ آ جائیے, اے دنیا بھی ساڑی ہے, آخرت بھی ساڑی.
حدیث پاک پیش کی تھی تو ہی گل شروع کرنے ہیں صحابی رسول حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں بخاری شریف کے اندر روایت موجود ہے حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ عرض کرتے ہیں سأل رجل ایک آدمی آیا ہے انہیں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر سوال کیتا ہے عرض کرتے ہیں آقا مت سبحان اللہ بولنا ہے تانگل میں عرض کی تھی آقا قیامت کدوں آنی ہے ذرا بیان فرما دے میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا ما اعددت لها اے میرے غلام قیامت دیاں گلاں پوچھنا ہے ذرا ایتی دس تو قیامت واسطے تیاری کی تھی قیامت دے واسطے تیرے کول زیادہ راہ کی کوئی سرمایہ جمع کیتا ہے ہاتھ جوڑ کے عرض کر دے ما اعددت لها من کثیر صلاة ولا صدقة ولا صوم ایک دفعہ ما استفامیہ آیا ہے دوسری دفعہ ما نافیہ ہے سرکار نے بھی فرمایا ما عادت لها کی تیاری کی تھی دوسری عرض کی تھی ما عادت لها کوئی تیاری نہیں میری آقا کیڑی تیاری نہیں عرض کی تھی من کثیر صلاة میرے کول نمازاں زیادہ نہیں ہیں ولا صوم روزے زیادہ نہیں ہیں ولا صدقات صدقہ بھی بہتا نہیں کردا اس تو اے بات نہیں سمجھنی کہ نماز صحابہ پڑھتے نہیں سن نعوذ باللہ معاذ اللہ یا روزے کم رکھ دے سن یا صدقہ نہیں سی کر دے اس صحابی نے عرض کی تھی آقا فرض نماز پڑھدا نفل کدے کدے رہ جاندے نے کوشش کردا میں نفلی نماز بھی ادا کرا سونا روزے فرض سارے رکھنا وا لیکن نفلی روزے میرے کولوں رہ جاندے نے زکات ادا کرنا وا لیکن صدقہ و خیرات نافلہ رہ جاندا ہے آقا میرے کول تیاری کوئی نہیں ہاں دو گلاں دی تیاری میرے کول ہے ولیکنی احب اللہ ورسول سبحان اللہ آقا مان نماز تے نہیں ہے مان روزے تے نہیں ہے مان صدقے تے نہیں ہے مان حج تے زکات تے صدقات خیرات تے نہیں ہے مان اکو گل تے میرا دل اللہ نال بھی پیار کردا ہے تے مصطفیٰ نال بھی پیار کردا ہے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق سرکار نے کیا جواب ارشاد فرمایا فرمایا انتا مع من احببتا اے میرا غلام ٹھیک ہے جے فرض پڑھنے فرض روزے رکھنے فرض زکات ادا کرنے نوافل اچ کوئی کمی رہ گئی ہے اللہ اور اللہ دے رسول نال محبت کر دیں تے پھر یقین رکھیں قیامت والے دن جتھے میں مصطفیٰ ہوں گا نال تیں غلام بھی ہوئے گا صلی اللہ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا کثیرا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے نال پیار اتنا بڑا عمل اور صحابہ نے کر کے بکھایا اہل بیت اطہار نے تابعین نے تبع تابعین نے اج تک اتھوں تک کہ سرکار دے غلام آپ دی ناموس واسطے اج تک جانا قربان کر رہے ہیں صرف آپ دی بے ادبی اللہ کرے کدھیں بھی نہ ہوئے ہو جائے غلام اپنی جان دی پرواہ نہیں کر دے سب کچھ تن من دھن بار دے اور اتنے جتنے حاضر ہیں آپ تشریف فرماؤ ساریاں دا بھی یقین ہے لیکن اس دے نال کچھ تقاضا ہے محبت ہے جیڑی میں آئے کریمہ پڑھی اس دی تفسیر دے اندر علامہ قرطبی رحمت اللہ تعالی علیہ سہل بن عبداللہ دا قول لے کے آئے آپ فرما دینے کہ ہر مومن بندہ اللہ نال پیار کر دے ہر مومن نو اللہ نال پیار ہے یا دعویٰ ہے
لیکن آپ نے فرمایا بھی اللہ دی محبت دی علامت کیا ہے؟ فرمایا علامت حب اللہ تعالی حب القرآن. فرمایا جڑا اللہ نال پیار کردا ہوئے ویکھ لو قرآن وال. جی اگر قرآن مجید نال محبت ہے، قرآن مجید دی تلاوت کر رہا ہے، قرآن مجید دا علم حاصل کر رہا ہے، لوگاں نوں پڑھا رہا ہے، اگر قرآن نال پیار ہے سمجھ جانا خدا نال پیار کر رہا ہے. تے جی اگر قرآن نال پیار نہیں، جھوٹا دعویٰ کردا ہے، اللہ نال پیار نہیں کردا. پھر فرمایا علامت حب القرآن، قرآن دی محبت دی علامت کیا ہے؟ حب النبی صلی اللہ علیہ وسلم. قرآن نال وہی بندہ پیار کردا ہوئے گا جڑا مدینے والے آقا صلی اللہ علیہ وسلم نال پیار کردا. بات سمجھ آ رہی نا میری؟ پھر تیسری چیز فرمائی وَعَلَامَتُ، غور کرنا، وَعَلَامَتُ حُبِّ النَّبِيِّ صلی اللہ علیہ وآلہ وسلم، حب السنت. سرکار دے نال اگر محبت دا معیار ویکھنا ہے، پیمانہ ویکھنا ہے، کسی کسوٹی دے سامنے پرکھنا ہے، کسی ترازو تے میزان تے تولنا ہے، تے پھر اس بندے نو ویکھو سرکار دی سنت نال کنا پیار کر رہا ہے. اگر سنت نال پیار کرے محبت سچی ہے، پیار نہیں کردا صرف دعویٰ ہے، محبت جھوٹی ہے. اور اللہ نے قرآن خود ارشاد فرمائے نا بھئی محبت ادھی نصیب ہے جڑا اتباع کرے. اور ادھر سنت دا خود سرکار نے ارشاد فرمایا. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا من احب سنتی فقد احبنی. لوگوں سن لو، جڑا میری سنت نال پیار کردا ہوئے، میری سنت نال محبت کردا ہوئے، او صرف میرے طریقے نال پیار نہیں کر رہا، او میری صرف یاد نال پیار نہیں کر رہا، او صرف میری سنت نال پیار نہیں کر رہا، او میں محمد مصطفیٰ نال پیار کر رہا ہے صلی اللہ علیہ وسلم تسلیم. یہ آج موضوع اگر دیتا ہے میں بھی اپنے دل جانکنا ہے تو ساں سارے بھی جانکنا ہے. کیا واقعی اسی عاشق رسول ہاں؟ صرف سال تو بعد ایک محفل کرا دینی، مولوی صاحب نو بلا لینا، لنگر دا اہتمام کر دینا، کیا یہ ہے ہی محبت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی دلیل ہے؟ پھر نماز دی چھٹی ہے، روزے دی چھٹی ہے، غریباں یتیماں دے حقوق مار لو، کوئی مسئلہ ہی نہیں. کیوں جی سال بعد میلاد کرا کے اسی عاشق رسول ہو گئے؟ اے دل جاتی ہر بندے نے پانی. اور پھر ویکھنا ہے کیا اسی عاشق رسول ہاں جی نہیں؟ دل آکھے نہیں بھئی حالے کمی ہے، دل تے محبت کر دے لیکن جڑے تقاضے نے محبت دے انچ کمی ہے. تے پھر آج اسی محفل وچ بہ کے توبہ کر. میں سرکار دی ہر سنت نو اپنان دی کوشش کریں گا، توبہ تو کریں گا، یقین رکھی قیامت والے دن مدینے والے آقا خود سینے نہ لا کے تینوں جنت لے کے. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من احب سنتی فقد احبنی ومن احبنی فقد دخل فقد يدخل معي في الجنت. جیڑا میری سنت نال میں مصطفیٰ نال پیار کرے گا جنت وچ میرے نال داخل ہوئے گا. روایت بھی نالی پیش کرتا جاوا. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کل امتی یدخلون الجنہ. سرکار کتنا کرم فرما کے گئے. آپ نے فرمایا حضرت صدیق اکبر اور مولا علی تو لے کے آخری امتی تک میرا ہر امتی جنتی ہے، میرا ہر غلام ہی جنتی ہے. پر اتنا اسی پڑھ لینے ہاں یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ تفلحوا، اتھوں تائیں تے پڑھ لیا. کلمہ آکھدا کی ہے؟ کلمہ پڑھن دا مقصد کی ہے؟ من قال لا الہ الا اللہ دخل الجنہ، جنہیں کلمہ پڑھ لیا جنت ہی داخل ہو جائے گا. پر وہ مطلب یہ ہے کہ جی میں کلمہ کہندے زندگی بھی اس کلمے دے مطابق گزارنی.
صرف یہ نہیں بھی زبان نال کلمہ پڑھ لیا تے اس تو بعد جو مرضی کردا رہا تے بندہ جنت ہی داخل ہو جائے گا. سمجھ آؤندی پئی گل جی؟ بلا بولو کہ سبحان اللہ. ہاں تے اے گلاں سن کے بھی سبحان اللہ اچھی آکھی کرو. برادران گرامی قدر، میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل امتی یدخلون الجنہ الا من ابا. فرمایا میرا ہر امتی جنت دے اندر داخل ہوئے گا لے سوائے اس دے جن نے میرا انکار کیتا. بڑے شدید جملے سرکار نے فرمائے نے، اگر بندہ سمجھنا جن نے انکار کیتا. قالوا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم من یابا، آقا کون ہے جڑا تہاڈا انکار کرے، کلمہ پڑھ لوے پھر انکار کر دے؟ کس دی جرت ہے، کس دے اندر اتنی دلیری ہے؟ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا او بندہ جنہیں کلمہ تے پڑھیا ہے لیکن میں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی نافرمانی کردہ ہے. فرمایا ومن عصانی فقد ابا، میں حکم دینا نماز میری آنکھاں دی ٹھنڈک ہے، او بندہ مسجد چاہ کے نماز ادا نہیں کردہ انہیں میری نافرمانی کیتی ہے. میں حکم دیتا ہے روزہ رکھو گے جزا اللہ عطا فرمائے گا، لیکن اس بندے نے میری نافرمانی کیتی ہے، روزہ نہیں رکھیا، لکھاں کروڑاں دا مالک آئی، میں حکم فرمائے حج بیت اللہ دی سعادت حاصل کر، او حج کرن واسطے نہیں گیا، مال کو لے زکاة ادا نہیں کر دے، فصلہ روزانہ زمینہ تو اٹھاندے نے عشر ادا نہیں کر دے، دی بہن دی عزت دا خیال نہیں رکھیا جاندہ، دیاں بہنہ دیاں عزتاں لٹیاں جا رہیاں نے. میں تے نگاہاں جھکان دا حکم دیتا، میرا کلمہ پڑھ کے نگاہاں اٹھا کے بچیاں دی بے پردگی کرن والے بھی موجود نے. میں تے بدکاری نو منع فرمایا لیکن کلمہ میرا پڑھ دینے پھر زنا تے بدکاری کر دینے. میں حکم فرمایا شراب حرام ہے لیکن میرا کلمہ پڑھ کے شراب پینے نے، میرا کلمہ پڑھ کے فحاشی کر دینے، میرا کلمہ پڑھ کے جوا کھیڑن والے نے، میرا کلمہ پڑھ کے شریعت دیاں حدانو توڑن والے نے. اے جیڑا بھی میرے کسے ایک حکم دی صرف ایک حکم دی خلاف ورزی کردہ ہے، میرے آقا نے فرمایا گویا ان نے انکار کیتا ہے. سبحان اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، سیدی مرشدی، سیدی مرشدی. فرمایا ومن عصانی فقد یابا، جس نے میری نافرمانی کی تھی اس نے انکار کیا. اور ومن اطاعنی فقد دخل الجنہ، جس میں مصطفیٰ دی اطاعت کر لی وہ جنت داخل. کنا سونا تے سچا فرمان ہے حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم. کوئی ہے جوان جیڑا کہ آج تو بعد میں 5 وقت نماز، چلو ہاتھ میں نہیں کھلے کرا دے، میں سرکار دی محبت نو سامنے رکھ دیاں بھی محبت او کرن والا ہے جڑا سرکار دی اتباع کر دے. آتے میں نہیں چموندا تے انہاں عرض کرساں ارادہ کرنے او داڑیاں رکھساں اسی سرکار دی سنت کرنے ہو ارادہ، اسی فرائض بھی ادا کران گے اور سنتاں بھی سرکار دیاں مکمل کرن دی کوشش کران گے. کیوں مدینے والے آقا فرما رہے ہیں جن نے میری سنت تو منہ موڑ لیا. سرکار نے ارشاد فرمایا لا یؤمن احدکم حتی یکون ہواہ تبعا لما جئت بہ. حدیث پاک ہے اتمیں پڑھا بھئی سرکار نے ارشاد فرمایا میں کسے غلام نو نہیں چھڑنا گا، ہر ایک دی باں پھڑ کے جنت وچ لے جاواں گا. تے سبحان اللہ بڑی ہوندی ہے. اتھے سرکار اے بھی پڑھ دیاں لا یؤمن احدکم حتی یکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. بھئی مومن او ہے جڑا سرکار نال پوری کائنات تو خلاصے پوری کائنات تو ود کے پیار کرنا. اور انجے سرکار نے بھی فرمایا، میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یؤمن احدکم، تو اڈے چو کوئی مومن نہیں ہو سکتا
حتی یکون ہواہ تبعا لما جئت بہ، میرے آقا نے فرمایا جو کچھ میں مصطفیٰ لے کے آیا ہوں، جو میں قرآن لے کے آیا، حدیث لے کے آیا، تعلیمات لے کے آیا، انفرادی طور تے ایک ایک بندے دے واسطے جو تعلیمات نے، گھریلو سسٹم، خاندانی نظام جو ہے، معاشرتی نظام محلے دا، شہر دا، جو میں مصطفیٰ لے کے آیا، اس وقت تک کوئی بندہ مومن نہیں ہو سکتا جدوں تک اپنی خواہشات نو اس نظام تے قربان نہ کر دے وے۔ اپنے دل دی خواہش ہے بھئی میں کھڑا ہو کے کھاواں، مدینے والے آقا صلی اللہ علیہ وسلم نے کھان دا طریقہ دسے، نہیں دل اپنی دل جو مرضی کرے میں تے انجے کھانا ہے جویں مصطفیٰ کریم نے فرمایا۔ اے ہے ایمان دی نشانی، کسے دے دباؤ چاہ کے نہیں، معاشرے نو ویکھ کے نہیں زندگی گزارنی، زندگی انج گزارنی ہے جویں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم فرمایا۔ اے ہیں تقاضے، اے تے صرف سنت دے حوالے نہ، اور اگر اس نو دوسری طرف لے جائیے، اطاعت اتباع ہو گئی، اطاعت ہوئی، اتباع بھی بات کر لینے ہیں بھئی اتباع اس نو آکھ دینے سرکار حکم نوی ارشاد فرماون تے کوئی بندہ کم کر لے، سرکار نو تک ادب اور محبت دی وجہ۔ اس تو سب دی بڑی روایت و بخاری شریف دیئے، آپ نے بارہ سنی علماء کو لو، عروہ ابن مسعود سقفی نے علیہ کلمہ نہیں سی پڑھیا، انہیں بیان کی تھی، واللہ لقد وفدت على الملوك ما وفدت على كيسر وكسرى والنجاشي والله إن رأيت ملكا قد يعظمه ما يعظم أصحاب محمد محمدا والله إن تنخم النبي نخامة إلا وقعت في كف رجل منهم فضلق بها وجهه وجلده والله إذا تبدأ قادوا يقتتلون على وضوئه والله ما يهدون إليه النظر تعظيما له۔ یہ بڑی مشہور تے معروف روایت ہے کہ صحابہ نو میرے آقا نے حکم نہیں فرمایا، میرے نبی دے منہ چو لعاب کھنگار مبارک باہر نکل جائے، صحابہ تلیاں تے لے کے اپنے چہرے تے جسم تے مل کے کہنے نے لوگو اے فیل اس واسطے پہ کرنے آتا کہ سانو برکت نصیب ہو جاوے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہیں نہ حکم قرآن دا، نہ حدیث دا، نہ سرکار دا فرمانے، صحابہ صرف دلوں اپنے دل نو ویکھے بجھے محبت اس بات دا تقاضا کیتا ہے، اس نو کہندے نے اتباع۔ ایک صحابی رسول نے حضرت سیدنا مخزورہ رضی اللہ تعالی، ابو مخزورہ رضی اللہ تعالی، آپ دے سر دے مستدرک شریف دے اندر یہ روایت موجود ہے، آپ دے سر مبارک دے بال بہت بڑے ہوئے سڑے، اور جدو آپ تشریف رکھنا وہ وال کھلن آنا تے زمین تک لگ دے ہیں، اتنے زیادہ بال سے لوگ کہنے سن اے ابو مخزورہ اتنے لمبے بال رکھن دی ضرورت کی ہے، انہاں نو کٹا دے، انہاں بالا نو کٹا دے۔ آپ فرمایا کردے سن نہیں موت آ سکتی ہے، انہاں بالا نال کینچی نہیں لگ سکتی۔ یہ ان سر دے بالاں دی گل تے اسی داڑھی روزانہ شیو کرتے ہیں، یہ دے بارے سرکار نے فرمایا ہے بھی داڑیاں بڑھاؤ تے مچھاں کام کراؤ، یہ حکم ہے سرکار دا ظاہر، وہ چھوڑ کے تے انہاں صحابیاں دا عمل ویکھو، صحابہ کرام علیہ رضوان۔ حضرت سیدنا ابو مخزورہ رضی اللہ تعالیٰ عنہ دے بال لمبے نے، لوگاں نے پھر اعتراض کیتا، 2 دن 4 دن گزرے، آپ نے فرمایا آؤ میں تھانوں دسنا میں اتنے لمبے بال کیوں رکھے ہوئے نے، سارے بڑے تعجب دے نال ویکھن لگ پئے۔ ہاں جی بیان فرماؤ، فرمایا ایک دن میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے نال ملاقات ہوئی ہے، میں رخ بدو
दुहा दा दीदार कीता है, वलैल जुल्फ दी दीद करन दी सादत हासिल कीती है, ताहा नूरानी पेशानी जो निकलन वाले नूर नू तकिया है, मजाक दे काजल वाले नैना चो प्यार वेखिया है। मेरे आका करीब आए ने, मेरे मुस्तफा ने अपना यदुल्ला वाला दस्ते अकदस इस तरह पेशानी ते रखिया है कि आप दियां उंगलियां मेरे बाला नाल टच होइयां ने, सामने वाले बाला नाल टच होइयां ने। मेरे नबी ने अपना दस्ते अकदस दी उठा लिया, पर मेरे इश्क ने उसी वक्त फैसला कीता, अबू मखजूरा हुण मौत आ सकदी है। जिन्ने वाला नू मुस्तफा दे हथ लगे ने, मौत आ जाए पर उन्हां वाला नू कदे कहन ची ना लगे। नाराए तकबीर, नाराए रिसाल, नाराए हैदरी, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी। हजरत सैयदना अब्दुल्ला इब्ने उमर रज़ी अल्लाह तआला अन्हु आप दे बारे आप दे पोते सालिम बेटे सालिम वो कहंदे ने भई अगर तुसी हजरत अब्दुल्ला इब्ने उमर नू वेख लोआ जितना वो सरकार दी निशानियां नाल प्यार करदा, प्यार दा की अंदाज है। सफर ते तशरीफ ले जा रहे हैं, एक जगह ते सवारी ते सवार ने उतरे ने और अपनी सवारी नू हाथ च फड़े ना ते एवें चक्कर लगान लग पए, चलते भी जा रहे हैं ते चक्कर भी लगा रहे हैं। उलमा ने हुजूर एक ही गल है, इत्थे कोई काम भी कोई नहीं, चक्कर लगान दा की फायदा? फरमाया सी फायदा नफा नुकसान नहीं वेखदे, असी ते सोने मुस्तफा दी सुन्नत पे वेखदे। सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम ने इस अंदाज दे अंदर एक दफा सी हाजिर सा खिदमत दे अंदर, मेरे आका सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम ने इसी तरह अपनी सवारी दे चक्कर लगाया ते मैं आज गुजर रहा है वो सोने दी सुन्नत अदा कर रहे हैं। हुण इसदा सरकार ने हुक्म नहीं इरशाद फरमाया भी जिथे मैं सवारी नू चक्कर दिया उत्थे तुसी भी दिओ, लेकिन सहाबी रसूल ने एक करके दस्या है जिथे दिल आखे ना मोहब्बत तकाजा करदी होवे ते उत्थे ओ काम कर गुजर। सानू भी बार बार ही किया जांदे अंगूठे चुमना किथे लिखिया है, दुरूद शरीफ इस वक्त पढ़ना किथे लिखिया है, कुरान च नहीं हदीस च नहीं, असी कहने भाई असी ते सहाबा दी सुन्नत अदा कर रहे हैं। हजरत खालिद बिन वलीद रज़ी अल्लाह तआला अन्हु दे सर तो टोपी जंगे यरमूक विच गिरी है, मुस्तदरक शरीफ दे अंदर रिवायत मौजूद है। ते आप नु जंग करना भूल गया, आप रज़ी अल्लाह तआला अन्हु जल्दी जल्दी उस टोपी नु पकड़िया। लोगों ने कहा भी तू इतना बड़ा सिपा सालार ते एक ही जंग दे उसूल भूल गया है, लोग हमला करते शहीद हो जाए मारिया जाए। तो फिर आपने फरमाया जान जांदी चली जांदी पर इस टोपी दे अदब नु मलहूज रखना खालिद बिन वलीद ते फर्ज है। फिर उन्होंने दसिया कि सरकार उमरा फरमाया और मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मुंह मुबारक नाई ने लकीता है, फहलकहुल हालिकु शिक्कहुल अयमन, दाई तरफ दा कीता है। जदों मेरे मुस्तफा करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बाल बनाए ने, आप फरमाते ने लोग दौड़ के गए ने, इब्तदरुन नास, हर एक दी ख्वाहिश है सोने दा कोई मुंह मुबारक मैनू मिल जाए, मैनू नसीब हो जाए। मैं भी सरकार दा मुंह मुबारक उठाया, आप दे मुंह मुबारक नू अपनी टोपी दे अंदर सिया है। आप फरमाते ने लोगों इसी वजह तो उसके अदब की वजह तो मैं जंग छोड़ी है, जान की परवाह नहीं की थी। और नाल फरमाया सुन लवो जे खालिद बिन वलीद वर्गा सिपा सालार किसी जंग च शिकस्त नहीं खाए, इदा अपना कमाल नहीं है, मेरा कीदा है ए सोने दे मुंह मुबारक ने जिन्हों हर मैदान च फतह अता कर दे रहे ने। सुभान अल्लाह, सुभान अल्लाह। ये भी सरकार ने हुक्म नहीं सी फरमाया। हजरत मुगीरा बिन शोबा रज़ी अल्लाह तआला आप फरमाते हैं मैं सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे विसाल दे वक्त आप दी बारगाह च हाजिर सा, आप कब्रे अनवर रोज़े अनवर दे अंदर जदों लिटाया गया सारे बाहर निकल। आप फरमाते
جدو سارے باہر نکلے نا میرے دل وچ خواہش اٹھی ایک واری پھر جا کے سونے دے لا اقسم تلمیاں والے بوسے دے. آپ نے اپنی انگوٹھی اتار کے سرکار دی قبر انور دے اندر اور سنگیاں نو کیا یا علی میری انگوٹھی گر گئی چک لواں. فرمایا اچھا چک. آپ فرماندے نے میں گیا انگوٹھی چکن واسطے تے ایک ہاتھ انگوٹھی ال کیتا ہے تے اپنے لب سونے دے قدماں تے رکھ چھوڑے. میں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نو بوسا دیتا ہے اور جدو باہر نکلے نے ساری زندگی اسی گل تے مان کر دے رہے نے لوگوں میں ہوں جنہیں سرکار نال سب تو آخری باری جسم نو چھوا ہے. قل ان کنتم تحبون اللہ. اسیں او کتے ساڑھے کلو فرض ہی نہیں پڑے جاندے آج باقی معاملات تے پچھے نے نا. اسیں آلے نماز ہی نہیں پڑھ سکتے. عشاء دی کنیاں پڑھی ہو اسیں آلے سرکار دیاں سنتاں تے جو ظاہری جسم ہے سراپا ہے اس تے عمل نہیں کر دے. اتباع وال کے میں جاؤں جدو تک ادھر نہیں جاواں گے انہاں محفلاں دا ثواب ہے یقینی طور تے ہے. اے بھی نے کہا ہے لو جی ثواب ہی کوئی نہیں لیکن سب تو پہلے فرائض اور سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں سنتاں تے عمل کر. یہ مستحب عمل ہے. نوی کرسو قیامت آلے دیڑے پوچھیا نہیں جائے لیکن نماز دا پوچھیا جانے پڑھ دے گو. تقاضا اے ہے اتباع دے حوالے. ایک تقاضا اے ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی محبت دا کہ آپ دی ذات تے درود و سلام پڑھیا ہے. میں سنت اتباع دے حوالے نہ لرز کیتا ہے. درود شریف پڑھیا جائے. ترمذی شریف دی روایت ہے حضرت سیدنا ابی ابن کعب دے بیٹے راوی 2 تہائی رات گزر چکی ہے. سرکار تشریف لے آئے مسجد دے اندر اور لوگاں نو جمع فرمائے. فرمایا یا ایھا الناس سبحان اللہ بول سن یہ اگ تو میلاد ہی نہ سناوتا ہے نہ سبحان اللہ بولنا. آج تو نہیں برداشت کرنا پڑا. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا ایھا الناس اذکروا اللہ. پھر فرمایا اذکروا اللہ. سارے لوگانوں رات دا 2 تہائی حصہ گزر چکی ہیں. سرکار خطبہ ارشاد فرما رہے ہیں اے لوگوں اللہ نو یاد کر لو. اذکروا اللہ اللہ نو یاد کر لو. جاءت الراجفۃ ثم تتبعها الرادفۃ. وقت دور نہیں جدو حضرت اسرافیل علیہ السلام نے سور پھونکنا ہے زمین ختم آسمان ختم سورج چند تاریاں دیاں روشنی ختم ہو جانی ہے. پہاڑا انج اڑنا ہے جویں روئی دے گالے اڑنے نے. ہر ایک نے فنا ہو جانا ہے. تتبعها الرادفۃ. پھر ایک خاص وقت گزرن تو بعد میرے اللہ دے حکم تے پھر دوبارہ سور پھونکیا جائے گا. پھر لوگ قبراں چو اٹھان گے. پھر لوگ ایک جگہ تے جمع ہون گے. پھر ایک جگہ تے کٹھے ہون گے. عالم حشر ہوئے گا. میرے آقا نے فرمایا اس نو یاد کر کے اللہ نو یاد کر لو. پھر فرمایا جاء الموت بما فیہ. اگر اس قیامت نو دور سمجھ دے ہو موت تے توڑے اندر وادیاں دے کھلیے نا. کوئی پتہ ہی نہیں کدو حضرت اسرائیل علیہ السلام آون توڑی روح قبض کر لمن توڑے جسم تے جان تے روح دا تعلق ختم ہو جائے. تسی قبر دے اندر آ جاؤ. میرے آقا نے فرمایا موت بڑی قریب ہے. موت بڑی قریب ہے. اللہ دا ذکر کر لو. اللہ کو لو ڈر جاؤ. صحابی رسول کہندے نے اسی ویکھیا حضرت سیدنا ابی ابن کعب رضی اللہ تعالی عنہ آپ کھڑے ہوئے نے ہاتھ جوڑے نے عرض کیتی آقا سن لیا ہے قیامت قریب آ رہی ہے. سن لیا ہے موت بھی قریب ہے لیکن کیا حکم ہے میرے واسطے. میں آپ دی ذات تے بہت زیادہ درود پڑھ داوا. سبحان اللہ. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی. انی اکثر الصلاۃ علیک.
آقا میں بہت زیادہ آپ دی ذات تے درود شریف پڑھنا. اچھا ہن غور کرنا پیچھے ذکر ہو رہے قیامت دا، ذکر ہو رہے قبر دا، ذکر ہو رہے پہلے سور پھونکے جانے دا، دوسرے سور پھونکے جانے دا، اللہ تے ذکر کرن دا. تے صحابی نے اے نہیں عرض کیتی آقا جی میں لا الہ الا اللہ دا بڑا ذکر کرنا، سبحان اللہ الحمدللہ دیاں تسبیحاں پڑھدا، سوال اے پہ کردے نے قبر اشر دا بھی نہیں کیتا سونیا میں تہاڈی ذات تے درود پڑھدا. پھر نال ہی عرض کیتی کم اجعل لکا صلاتی، آقا حکم فرماؤ میں کنا پڑھا. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ما شیتا، اے میرے غلام میں تیرے درود دا محتاج نہیں کہ تو پڑھنا ہے، میرے تے اللہ دیاں رحمت آنیاں نے، میں تیرے درود دا محتاج نہیں. او محتاج ہو بھی کیویں سکدا ہے جدے تے فرشتیاں دا خدا درود پڑھدا ہے. او کیویں محتاج ہو سکدے نے؟ عرض کیتی آقا کنا پڑا؟ فرمایا میں تے محتاج نہیں، ضرورت تے تینوں ہے نا، تو درود پڑھے گا میزان دا پلڑا میں بھاری فرما دیاں گا. ضرورت تو انہوں ہے، اس واسطے جنہ مرضی پڑھو. عرض کیتی کل تو الربو، آقا چوتھا حصہ پڑھ لواں. توجہ ہے نا تہاڈی میرے؟ اس وظیفے نو بھی نال انشاءاللہ یاد بھی کرنا ہے جو میں عرض کرنا ہے، تے پھر اس نو خاص کر ربیع الاول شریف دے اندر اور پھر پوری زندگی اس نو اپنے نال رکھنا ہے. میرے آقا صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عرض کی تھی الربو، آقا اگر چوتھا حصہ مثال دے لینے ہیں بھی دن رات 24 گھنٹیاں دا، 24 گھنٹیاں دو چوتھا حصہ نکالیا جائے 4 چھکے 24 6 گھنٹے بندے نے چوتھا حصہ. حضرت ابی بن کعب عرض کر دینے آقا اگر اجازت ہوئے تے میں 6 گھنٹے تو اڈی ذات تے درود ہی نہ پڑھا. نماز دا وقت کٹ کے دینے رکھنا ہے باقی جتنے معاملات. میرے آقا نے فرمایا 6 گھنٹے پڑھے سن اسی تے ایک تسبیح بھی نہیں پڑھتے، ہر نماز تو بعد پڑھنی چاہیے. میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا میرے غلام ما شیتا فَإِن زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ، جویں تیری مرضی ہے انہا پڑھ لے، پر میں آمینہ دا لال اتنا ضرور فرمانا اگر 6 گھنٹیاں تو بڑھا لے تیرے واسطے بہتر ہوئے گا. یہ میں کوئی عام کتاب نہیں ترمذی شریف پہ پڑھنا سیاستہ چو، اور میں اکثر روایتہ جنیاں بھی پیچھے پڑھیاں نے سیاستہ جو بھی پڑھیاں نے الحمدللہ. فَإِن زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ، پھر عرض کی تھی آقا ادھا وقت پڑھ لواں. ادھا کنا بن دے 12 گھنٹے. میرے آقا نے فرمایا ما شئت فَإِن زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ، او 12 گھنٹے پڑھن دا کہن والے ٹھیک ہے پر اگر 12 تو بھی بڑھا لے تیرے واسطے بہتر ہوئے گا. پھر عرض کی تھی آقا فَالثُّلُثَيْنِ، اگر 2 تہائی پڑھ لواں 8 تریوں 24 تے 1 تہائی چھوڑ دیں تے 8 تے 8 16 گھنٹے دی گل کیتی حضور. اگر 16 گھنٹے میں آپ دی بارگاہ وچ درود و سلام پڑھا، میرے آقا نے فرمایا ما شئت فإن زدت فهو خیر لک، او اگر انہا پڑھے بہتر ہے لیکن اس تو زیادہ کر لیں تیرے واسطے بہتر ہوئے گا. اور آخری گل عرض کیتی آقا اگر اجازت عطا فرماؤ زندگی دا سارا وقت آپ دی بارگاہ دی اندر درودہ دے نظرانے سلامہ دے گجرے پیش کر دیاں گزار دیاں. میرے آقا نے فرمایا اگر سارا وقت میں مصطفیٰ دی بارگاہ درود و سلام پڑھے گا پھر سن لے اذن تکفا ہمکا، اذن تکفا ہمکا ویغفر لذنبکا. او اگر تو درود و سلام ہر وقت پڑھے گا میں مصطفیٰ ضمانت دینا زندگی دے اندر کوئی تیری مصیبت بھی تیرے قریب نہیں آوے گی، آخرت دے اندر کوئی عذاب بھی تیرے نیڑے نہیں آوے گا. سبحان اللہ.
اس واسطے درود و سلام نو وظیفہ بنائی. شاہ ولی اللہ نے لکھے ہے محدث دہلوی علیہ رحمہ کہ جڑا سرکار دا قرب حاصل کرنا چاہتے ہیں نا، اسی چاہنے ہاں پیر دا قرب مل جائے، محدث دا مل جائے، ولی دا مل جائے، غوث دا، کتب دا، ابدال دا. کدی یہ بھی ٹرائی کیتی ہے کہ مدینے والے آقا دا بھی قرب مل جائے؟ پیران دے تھرو ہی مل رہے، اور پیر ہی بیان فرماندے نے اولیاء کرام بزرگان دین کہ درود شریف پڑھیا کر. کہ میں عرض کر رہے ہیں جیڑا جنہ زیادہ درود پڑھے گا، بلکہ شاہ ولی اللہ دی کی گل ہے، حدیث پاک سے آسے ان اول الناس بیوم القیامہ، تو اڈے چو سب تو زیادہ قیامت والے دن وہ بڑا اوکھا ویلا ہونا ہے. یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ، ماں باپ بہنا برا سارے سنگ چھڑ جان گے. سرکار نے فرمایا اس وقت سب تو زیادہ میرے قریب کون ہوئے گا؟ آقا فرمایا وہ ہوئے گا اکثرہم علی صلاۃً، جنہیں زندگی میں سب تو زیادہ میری بارگاہ درود و سلام پڑھے. اسی وظیفے پوچھتے ہونے ہیں بھی اے پریشانی ہے، کوئی وظیفہ بیان فرماؤ، رزق اچ کمی ہے، اولاد نہیں ہو رہی، تو سرکار نے جدو فرما دیتا ہے بھی کوئی غم ہی نیڑے نہیں آوے گا تو پھر درود ہی نہ پڑھ لیا کریے، درود و سلام ہی پڑھ لیا کریے. انشاءاللہ یہ دنیا دے غم ہی ختم ہونگے، اور سرکار نے فرمایا تواڈے گناہ بھی نالوں نال مکدے جان. بہت زیادہ فضائل نے اس حوالے نال درود و سلام. ربیع الاول شریف وچ خاص کر یہ تقاضا ہے سرکار دی محبت دا. من حب شیئا فاکثر ذکرہ، جدے نال بندہ پیار کرے او دا ذکر کر دے. سرکار دا ذکر درود و سلام، اس تو بڑھ کے کی ہو سکتا ہے؟ جڑا ذکر اللہ بھی فرمائے، فرشتے بھی فرمائے. تیسرا قلبی تعلق سرکار نال ہوئے، وہ الحمدللہ سارے نہیں ہوئے. اور اتنا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نال تعلق ہوئے اتباع اطاعت دے اندر کہ کوئی بندہ کسی دا حق تک نہ مارے. اسی کر جانے ساڑھے کل ہو جاندے لوگاں دے حق، روپیہ 10 روپے 100 1000 لاکھ کروڑ زمینہ جائیداداں اسی اڑپ کر جانے ہیں. کوئی کدے اے نہیں آکھدا بھی کوئی ہے میرے کلو لین آلا تے دسو میں ادا کر میں کسے تے ظلم کیتا ہوئے. یہ بھی میرے آقا صلی اللہ علیہ وسلم نے غلامہ نو سکھایا کہ دنیا تو جان تو پہلے ایک باری لوگاں دے سامنے اپنے آپ نو پیش کر. میری زبان دے نال اگر کوئی تینوں تکلیف پہنچیے، میرے ہاتھ نال کوئی تینوں تکلیف پہنچیے، تینوں میں کسے حوالے نال ستایا ہوئے تے تو میرے کو لو اج بدلہ لے. کوئی نہیں کر، لیکن میرے آقا نے کر کے دسے. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ظاہری حیات طیبہ دے آخری دن نے، اور یہ روایت مختصر طور تے مستدرک حاکم شریف دے اندر بھی ہے اور تفصیلاً مختلف سیرت دیاں کتاباں دے اندر موجود ہے، بدر دے حوالے نال بھی ہے اور دوسرے حوالے نال. مستدرک شریف دے اندر تے موجود ہے کہ حضرت سیدنا اسقان و سید ابن حدیر رضی اللہ تعالیٰ عنہ رجل ضاحکان، بڑے ہسان والے بندے سن تے ایویں فجر تو بعد محفل لگ جاندی سی، وہ گلاں کردے سن، مدینے والے آقا سن کے مسکرایا کرتے. یہ انہاں دی شان سی حضرت اسید بن حدیر رضی اللہ تعالیٰ. ایک دن ایویں محفل وچ بیٹھے سن تے قمیض کوئی نہیں سی پہنی تے سرکار دے ہاتھ وچ نہ کوئی تیر دا چھوٹا جہا ٹکڑا سی یا چھڑی سی. انہاں گلاں کیتیاں، سرکار مسکرائے تے میرے آقا نے پیار نال نہ او تیر انہاں نو چبو دیتا ہے، چھڑی چبوئی جویں اسی بچیاں تے پیار آوے تے کرنے. اسید بن حدیر رضی اللہ تعالیٰ. بعض آباب دوسرا بھی نام لیندے نے، لیکن میں جو پڑھیا میں اسی حوالے نال عرض کر سکتا. میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے آخری حیات طیبہ ظاہری حیات طیبہ دے آخری ایام نے مرض آپ دے قدم چمن آئی. حضرت نبی کریم نے بلال نو حکم فرمایا ہے، میرے مصطفیٰ کریم دے سر انور تے پٹی بنی ہوئی ہے، میرے آقا سہاریاں تو بغیر بظاہر چل نہیں سکدے. سرکار نے بلال نو حکم فرمایا، بلال نو اے بلال مدینے والے لوکاں نو جمع کر، ساریاں نو کٹھیاں کر، میں مصطفیٰ آخری خطاب کرنا چاہتا ہوں.
جدو غلامہ نے سنیا ہے سارے غلام مسجد نبی دے اندر آ گئے نے اپنے چہرے دیا نگاہاں میرے مصطفیٰ دے حجرے مبارک والنے اے غلام وہی نے جڑے ایک گھڑی بھی میرے مصطفیٰ دی دید تو بغیر نہیں تھی رہندے جنہ دے دل دی خواہش ہندی سی ہر ویلے مصطفیٰ کریم سامنے اور اسی مصطفیٰ کریم دے مکھڑے دا دیدار کر دے رہے ہیں آقا دے حسن و جمال دا دیدار کر دے رہے ہیں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نال محبت دا اے انداز سی آج 2-3 دن ہو گئے نے غلامانو میرے آقا دا دیدار نہیں ہویا اور ہر ایک نو پتہ ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ظاہری طور تے مریض نے ہر ایک دیاں اکھاں وچ آنسو بھی نے مسجد نبی تو حجرے مبارک وال ویکھ دے بھی پہنے او سونا مکھڑے والا کدوں تشریف لے آوے گا یکا یک ویکھیا میرے آقا تشریف لے آئے نے میرے مصطفیٰ کریم نے سہاریاں دے نال 2 غلاماں دے کندیاں تے ہاتھ رکھے نے چل دے ممبر کول تشریف لے آئے نے غلام سن دے نے میرے آقا فرماندے نے میرے غلاموں زندگی دے ظاہری زندگی دے آخری دن آ گئے میں مصطفیٰ دے آج اتھے تشریف لے آن دا کوئی اور مقصد نہیں ہے ایکوں گلے میں تواڈے اندر زندگی گزاری ہے رات بھی گزاریاں نے دن بھی گزارے نے اگر میں مصطفیٰ نے اپنی زبان دے نال کسی غلام دا دل دکھایا ہوئے اے او ذات ہے جدے بارے میرے اللہ نے فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خلق عظیم وما ارسلناک الا رحمت للعالمین جڑا جانوراں دیاں تکلیفاں بھی سورا نہیں سی سن سکدا او سونے نے فرمایا ہے اے میرے غلامو آج اگر میری زبان دے نال کسے نو تکلیف پہنچی ہے کھڑا ہو جائے اسی طرح میں مصطفیٰ نو تکلیف پہنچا لاوے اگر میں نو معاف کر دے تے بہتر ہے گل کرنا چاہتا ہے تے کرنا ہے صحابہ نے سنی آئے غلامہ دیاں اکھاں وچ اتھروں آئے نے کئیاں غلامہ دیاں اکھاں وچ آنسو آئے نے ہچکیاں بن گئیاں نے میرے نبی نے فرمایا میرے ہتھ نال کسے نو تکلیف پہنچی ہوئے میں کسے دا کوئی 1 روپیہ درہم دینار دینا ہوئے جڑا میں ادا نہ کر سکیا صحابہ عرض کر دینے سونا تو ہٹے کولو تکلیف کسے نو کمیں پہنچ سکتی ہے تسی تے جانوراں نال بھی پیار فرمان والے تساں تے پرندیاں نال بھی پیار فرمان والے مال دی گلے سونیاں ساڈا کیتا ہے اسی اپنا نہیں کھا رہے اج بھی جو کھانے ہاں تہاڈا صدقہ کھا رہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری سیدی مرشدی سیدی مرشدی میرے آقا نے ارشاد فرمایا شرمانا نہیں اج کیڑا استاد ہے جڑا شاگرداں نوں اے گل کرے کیڑا پیر ہے جڑا مریداں نوں اے گل کرے او رب دے حبیب نے صلی اللہ علیہ وسلم اور غلاماں نوں فرما رہے ہیں اللہ اکبر فرمایا شرمانا نہیں جس دا حق ہے آج منگ لو کل قیامت والے دن میں مصطفیٰ نو شرمندہ نہ کرنا صلی اللہ علیہ وسلم ایک صحابی کھڑے ہوئے آقا فلاں موقع تے تسی اتنے درہم میرے کو لے سن منگن نو نہیں دل کردہ سرکار نے حضرت فضل بن عباس اپنے چچا زاد بھائی نو فرمایا بھئی اس دے درہم ادا کر انہاں ادا کی ایک اور آدمی بھی کھڑا ہوئے ادا کی پھر سرکار نے فرمایا اور کوئی ہے جنہوں میری زبان تو جسم تو تکلیف پہنچی ہوئے اے غلام جنہ دا نام اسید ابن حدیر اے کھڑے ہوئے نے ہاتھ جوڑے جی آقا میں بھی آپ کو کچھ لینا ہے
میرے آقا نے فرمایا بول میرا غلام تینوں کی چاہیے ہے؟ عرض کی تھی آقا بڑا وقت گزر گیا ہے، ایک مرتبہ تسی چھڑی چھڑی دے نال مینوں ٹھوکا مارے آئی، مینوں چھڑی چبھائی آئی، آقا مینوں او بدلا لینا ہے۔ اینی گل کیتی ہے سارے صحابہ دیاں نگاہاں ادھر اٹھ گئیاں نے، ہر کوئی حیرت دے نال استعجاب دے نال ویکھدا ہے، کہندے نے اسید جھلا ہو گیا ہے، اسید مجنوں ہو گیا ہے، پاگل ہو گیا ہے، تو اج بدلے دی گل پیا کرنا ہے۔ اے مصطفیٰ کریم تے سہاریاں دے نال چل کے تشریف لے آئے نے تے سانو جو کچھ ملیا ہے اس سونے دے صدقے نصیب ہویا ہے، دنیا آخرت نصیب ہونی ہے، جنت نصیب ہونی ہے، تو بدلے دی گل کرنا ہے۔ اونے کیا ہاں میں اج بدلہ لینا ہے۔ میرے مصطفیٰ کریم نے فرمایا میرے غلاموں جگہ چھوڑ دے اسید نو اگے آن دے۔ آپ جدو چلے نے جس غلام کو لو گزر دے نے کوئی پیرانو ہاتھ لا کے کہندا ہے اسید ظلم نہ کر، کوئی ہاتھ جوڑ دا ہے، کوئی زبان نال منتاں کردا ہے اے اسید کم نہ کر۔ لیکن حضرت اسید چل دے چلنے آقا دے قریب آئے نے، سرکار نے فرمایا چھڑی ہے موجود ہے، تو میرے کو بدلہ لے لے۔ عرض کیتی آقا بدلہ انج نہیں لینا، جدوں آپ نے چھڑی میں نو ماری آئے اس وقت میرا جسم برہن آیا، میرے جسم تے قمیض تے کرتا کوئی نہیں آئی۔ میرے آقا نے فرمایا اگر اے جانا ہے تے میں کرتا اتار دینا وا، رحمت للعالمین نبی، معلم کائنات نبی، اللہ دے یار نبی نے کرتا اتارے آئے، صحابہ دیاں ہچکیاں بن گئیاں نے۔ اسید اگر بدلہ ہی لینا آئی تے پھر سونے دے جسم تو کپڑے اتروان دے، قمیض اتروان دی تے ضرورت کوئی نہیں آئی۔ ہر کوئی برا بھلا کہندا ہے میرے نبی نے قمیض مبارک اتاری ہے، فرمایا اسید آ جا بدلہ لے لے۔ حضرت سیدنا اسید قریب ہوئے نے، چھڑی آپ نے پڑھی ہے، میرے مصطفیٰ دے قریب آکے مہر نبوت نو چمیائے، اکھاں وچ آنسو آئے نے۔ عرض کی تی سونا اسی کون ہونے ہیں بدلے لین والے، اسی کون ہونے ہیں آپ دی بے ادبی کرن والے، اسی تے ہوں جیڑی آپ دے جوڑے انل خاک لگ جائے اکھاں دا سرما بنا لینے، آپ دے جوڑے انو سر دا تاج سمجھ لینے۔ لیکن سونا اے بے ادبی کے میں کر سکنے، اے سارا اس واسطے کیتا ہے آپ دی ظاہری حیات طیبہ دے آخری ایام نے۔ میں چاہنا جاندی جاندی باری آپ دے جسم نو بوسا دے لوا، اور دل اے یقین کیتی بیٹھا ہے نماز اگر کم نہ آئی، روزہ اگر کم نہ آیا، سونے آخری ویلے جیڑا بوسا دیتا ہے یہی بوسا میں نو بخشوا لوے گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، آمد مصطفیٰ۔ اس واسطے برادران گرامی قدر ایک اللہ کرن دا ایک مقصد ہے۔ آج اگر کسی دا حق مارے آئے، میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی محبت دا تقاضا ہے او حق اس نو واپس کر دے ہو یا حق معاف کرا لو۔ اگر پتہ ہے کسی دے روپے دینے نے، کسی دی زمین تے قبضہ کیتا ہے یا کسی حوالے نال بھی کسی نو تکلیف پہنچائی ہے، اگر آج معاف کرا لویں گا، اگر آج دیویں گا، کل قیامت والے دن پریشانی نہیں ہوئے گی۔ لیکن اگر آج معاف نہ کرایا، آج تو سمجھتا ہے میں نو شرمندگی ہوئے گی، پر جدوں میرے اللہ دی عدالت لگی ہوئے گی، میرا رب حق مارن والے نو بھی بلائے گا، جس دا حق ماریا گیا ہے انہوں بھی بلائے گا، اور اللہ فرمائے گا بھئی تو ہن اپنی دی قیمت پیش کر۔ اللہ جی میرے کول روپیے نہیں، پیسے نہیں، درہم نہیں، دینار نہیں، میں دی قیمت کے میں ادا کرا۔ رب فرمائے گا تیرے کل نیکیاں نے، انہوں نے
نیکیاں دے ایک گالی اگر کسے نے کسے نو نکالی ہے اس دے بدلے بھی اس نو قیامت والے دن نیکیاں دینیاں پین گیاں ایک روپیہ کی چیز ہوندی ہے ایک پیسہ کی چیز ہے اگر ایک پیسہ بھی کسے دا کھایا ہے قیامت والے دن اپنیاں نیکیاں انہوں دے کے حساب چکتا کرنا پائے گا جتنے بڑے بڑے گناہ ہوندے جان گے ایویں نیکیاں بھی زیادہ تو زیادہ دیتیاں جان گیاں ای وجہ میرے آقا نے غلاماں نو ایک دن فرمایا اے میرے غلاموں دسو من المفلس مفلس کون ہے غریب کون ہے آقا جدے کل درہم نہ ہوئے او غریب ہے جدے کل روپیہ پیسہ نہ ہوئے او غریب ہے جدے کل کوئی چیز نہ ہوئے میرے آقا نے فرمایا نہیں جدے کل پیسہ نہیں او غریب نہیں جس کول درہم دینار نہیں سونا چاندی نہیں او غریب نہیں آقا پھر کون غریب ہے میرے آقا نے فرمایا قیامت والے دن جدوں حساب لیا جائے گا ایک بندہ پہاڑاں جنیاں نیکیاں لے کے نمازاں دیاں نیکیاں لے کے روزیاں دیاں نیکیاں لے کے حجاں زکاتاں دیاں نیکیاں لے کے اللہ دی بارگاہ چادر ہوئے گا لیکن اس بندے نے کسے نو گالی کڈی ہوئے گی اس بندے نے کسے دا مال چرایا ہوئے گا اس بندے نے کسے دے روپے مارے ہون گے اس بندے نے کسے دی زمین تے قبضہ کیتا ہوئے گا اس بندے نے کسے نو قتل کیتا ہوئے گا او بندہ جڑا پہاڑاں جنیاں نیکیاں لے کے آیا ہے رب فرمائے گا اس نو گالیاں کڑیاں نے انہاں نو 10 نیکیاں دے دے مثال عرض کر رہے ہیں اس دا 1 روپیہ کھائے اس نو 20 نیکیاں دے دے اسی طرح ایک وقت آئے گا او پہاڑاں والیاں نیکیاں ختم ہو جان گیا پھر اونا مظلومہ دے گناہ اس بندے نو دیتے جان گے سرکار نے فرمایا ہون سوچو جڑا ساری زندگی دی کمائی لٹا کے الٹے گناہ بھی اپنے سر پوا لوے اس تو بد کے غریب کون ہو سکتا ہے سبحان اللہ سبحان اللہ اس واسطے برادران گرامی قدر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی تقاضا ہے محبت سرکار دا تقاضا ہے کہ اسی اپنی زندگیاں نو بدلیے اطاعت کریے سرکار دی اتباع کریے کسی دا کوئی حق ماریا ہے وہ واپس کریے اگر نہیں کر سکتے معاف کم از کم کرا لئیے تاں آگے جا کے بیڑا پار ہونا ہے ساڑھے کل 2 خامیاں نے ایک ساڑھے کل نیکیاں ہیں نہیں کوئی سیدھی بات نیکیاں ہیں نہیں کوئی کیوں ساڑھا نیکیاں توجہ ہی نہیں ساڑھی توجہ ہے منجی چنگی ہو منجی ساڑھی توجہ ہے فصل اچھی ہوئے ساڑھی توجہ روپیہ بارو چنگا آوے کوٹھیاں سونیاں تو سونیاں بنائی جائیے اسی اس پاسے توجہ دیتی ہے بھی اللہ نو بھی راضی کر لئیے جس رب نے سب کچھ دیتا ہے یہ سارا کچھ میرے خدا دیا تھا اللہ پاک حکم چکرن بے سبیہ شریف دے گردہ گرد جتنیاں زمینہ نے انہوں نے آرڈر ہے آج تو بعد انہوں نے گندم تے منجی نہیں دینی لے لیسو ڈی اے پی مار کے سپرے کر کے کھادنا مار کے نا کچھ بھی نہیں رب حکم فرمائے پانی نہیں دینا انہوں نے کہ نہیں پانی دا گھٹ مل سی جڑا اللہ بغیر منگیاں سانو اتنا عطا فرما رہے اس رب دے شکرانے واسطے بھی اسی مسجد چنا آئیے پھر کبھی اسی عاشق رسولاں اسی اللہ دے محبت کرنا لیا نہیں برادران گرامی قدر اے اندر بدلنا پائے گا اللہ رب العزت دے نال تعلق بنانا پائے گا سرکار دے نال تعلق بنانا پائے گا اگر عبادات شکرانے دی نیت دے نال بھی کریے تے رب فرماندا ہے لئن شکرتم لازیدنکم وہ پہلے 50 من ہوئیے میرا شکر کری میں 60 دے ساں اس واسطے برادران گرامی قدر اسیں اس محفل میں اج دی محفل میں سامنے رکھ دیا زندگی سرکار دی غلامی دے اندر گزارنی کوشش کرنی ہے سرکار دی اطاعت کریے فرائض کم از کم پورے ادا کریے نمازاں پڑھیے اس تو علاوہ اپنے جسم نو سرکار دی سنت دے مطابق ڈھالیے اطاعت اتباع محبت انہاں ساریاں چیزاں تے عمل کرانگے اس میلاد منان دا فائدہ بھی ہوئے گا پھر مدینے والے آقا خوش ہون گے تے جے اگر یہ میلاد کر کے 10 روپے دے کے 50-100 دے کے گھر ٹر جائیے تے چہرے تے داڑھی بھی نہ سجا سکیے تے مدینے والے آقا نے اگر چہرہ پھیر لیا قیامت والے دن تے پھر کی بنے گا اس واسطے اج اسی وہ سونے نو راضی کریے وہ سونا راضی ہو گیا تے وہ سونا راضی ہو جائے گا اللہ اپنی میری حاضری قبول فرمائے